الحمد لله وكفى، والصلاة والسلام على سيد والصلاة والسلام على سيد الرسل على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء والوفاء. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. آمنت بالله، صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. انتہائی عقیدت نال بارگاہ امام الانبیاء دے اندر ہدیہ درود و سلام پیش فرماؤ۔ جنہاں جنہاں نوں آوندا ہے، اوہ پڑھ لو، اپنے نبی پاک دی ذات پاک تے درود پاک۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا راحة العاشقين. صدور محفل سید السادات، فخر السادات، عزت مآب جناب محترم سید محبوب شاہ صاحب، فخر اہل سنت، زینت العلماء، حضرت العلامہ مولانا قاری محمد نوازش علی قادری، مد ظلہ العالی، و دیگر غیور سنی مسلمان بھائیو، السلام علیکم۔ حمد و درود دے بعد عاجزانہ مؤدبانہ فریاد ہے پروردگار عالم جل جلالہ و عم نوالہ دے اندر، خلاق کائنات بندہ ناچیز نوں دور حاضرہ دی ہر خطا، ہر غلطی، خصوصاً نفس و شیطان دے فتنیاں توں دائمی پناہ عطا فرماوے۔ اپنے پیاراں دا صدقہ کلمہ حق بولن دی توفیق بخشے۔ چک نمبر 212 EB، اگوانہ، تحصیل میاں چنوں، تحصیل وہاڑی، تحصیل و ضلع وہاڑی۔ اج دی مبارک عظیم الشان محفل پاک بسلسلہ جشن معراج النبی صلی اللہ علیہ وسلم، جس دا اہتمام برادرم عبدالرحمن لوہار صاحب نے فرمایا ہے۔ انتہائی عقیدت نال مولا کریم انہاں دی اس عاجزانہ کاوش، خدمت، اہتمام نوں اپنی پاک بارگاہ دے اندر قبول فرما کے بارگاہ امام الانبیاء دے اندر شرف قبول عطا فرمائے۔ دوستان گرامی، جس موضوع تے کلام کراں گا، اوہ معراج مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے حوالے نال ہے۔ انشاءاللہ العزیز بے شمار سبق اور مسائل جناب دے سامنے میں پیش کراں گا۔ اور امید ہے کہ پروردگار عالم جل جلالہ سانوں سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے گا۔ انتہائی توجہ دے نال سماعت فرماؤ گے۔ اس وقت پوری دنیا دے اندر جتنے ممالک ہیں، انہاں دے اندر روزانہ مسلمان نوں کٹیا جا رہا ہے، قتل ہو رہا مسلمان دا، اور اتنا ہلکا خون ہے کہ مسلمان دا کیڑی دے مارن دے برابر بھی وقعت نہیں۔ کشمیر دے اندر مسلمان نوں قتل کیتا جا رہا ہے، برما دے اندر، فلسطین، بوسنیا، چیچنیا، عراق، افغانستان، ہندوستان، شام، پاکستان۔ باقی جتنے باطل مذہب ہیں، انہاں دے افراد نوں، انہاں دے افراد دا قتل کم ہے، مسلمان دا زیادہ ہے۔ ان دی وجہ کی ہے کہ مسلمان دی نہ تے جان محفوظ ہے، نہ عزت محفوظ، نہ مال محفوظ۔ کی وجہ ہے؟ سبب کی ہے؟ کیوں مسلمان دا خون، مال اور عزت اتنا ہلکی ہو گئی؟ کشمیر دے اندر اگر مسلمان دی عزت لٹ رہا ہے، قتل کر رہا ہے مسلمان نوں، تے اوہ ہندو کر رہا ہے۔ برما دے اندر بدھ مت کر رہا ہے، باقی ممالک دے اندر یہود و نصاریٰ کر رہے ہیں۔ پاکستان دے اندر مسلمان نوں کون قتل کر رہا ہے؟ پاکستان وچ کون قتل کر رہا ہے بھائی؟ مسلمان مسلمان نوں قتل کر رہا ہے۔ کافراں دے ہتھوں بھی قتل ہو رہے تے مسلمان۔ تے جے مسلمان دے ہتھوں قتل ہو رہے تے مسلمان۔ توجہ ہے یار، باہر جاؤ، پتہ نہیں کی رولا ہے، کی مسئلہ ہے۔ واہ گلو۔ ایہو نہ رولا گیا۔ آپاں سکھ جاساں، حالی تے 70 سال خوشبو آندی ہے دودھ دی منہ وچوں، آپاں حالی سکھ جاساں۔ اساں تاں قبلہ ناامید ہو چکے ہیں اس قوم توں۔ اللہ دی ذات ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ سوال ہے میرے بھائی کہ پاکستان وچ مسلمان مسلمان نوں کیوں مار رہیا ہے؟ آہ گھر نیں، ہمسایہ دی دیوار سانجھی، اوندی بیٹی ایندے توں محفوظ نہیں، ایندی بیٹی اوندے توں محفوظ نہیں۔ کیوں؟ اسے وجہ نال پاکستان بنیا سی، ہندوستان توں علیحدہ ہویا سی۔ اتھے ہندو لٹدے نیں، اتھے محفوظ رہواں گے۔ مسلمان لٹ رہے ہیں۔ اللہ۔ مال لٹ رہے ہیں۔ ساہ لے لو، ساہ دی اجازت ہے تہانوں، ساہ لے لو۔ ایہہ سخت ہو گیا تو ذمے لگنا، ساہ لے لو۔ میرا سوال جناب دے ذہن چ آ گیا کہ نہیں آیا؟ دو عیسائیاں نوں اتھے مار توں پاکستان وچ پورا امریکہ، جی ہاں، بمع جو بائیڈن تیرے سر پے جانا۔ کیوں ہولا ہے مسلمان؟ حکومت بھی اینوں مارے اور مسلمان بھی مسلمان نوں مارے۔ عزت دا نقصان، مال دا نقصان، جان دا نقصان۔ کیوں؟ اوندا وجہ اور سبب صرف ایہہ ہوئی ہے کہ ایہہ امت اپنے نبی اور اپنے رب نال مخلص نہیں رہی۔ جی ہاں۔ خالص نہیں رہی، بلکہ بغاوت دے قریب پہنچ گئی۔ 8 مارچ نوں اسی تکیا آپ موبائلاں تے۔ چٹے ننگے لفظاں نال انہاں بغاوت کیتی نبی دے دین اسلام۔ کیا اس صورت حال دے اندر اساں رب توں رحمت دی امید رکھ سکدے ہاں؟ او بولو تے سہی یار۔ توں میرے ول ویہنا ہے، ہسنا ہے، مڑ ہی ویہنا ہے۔ بند کراؤ گلا۔ اچھا، بند کرو۔ گلا بند کراؤ، حاجی عبدالرحمان۔ بند کرا گلا۔ قوم ہی ہو جائی۔ صرف ٹی وی توں ہی نہیں ویکھدی، باقی نعت ہووے، خطاب ہووے، ایہہ لگے رہسن۔ اللہ ہدایت دے دے، بند کرا دے۔ حیدری پاک بند کر دے۔ ایہہ تھیٹر نہیں ہے، ایہہ نبی دی محفل ہے بھائی۔ عمل، عمل، عمل چاہو، نہ سنبھلو گے تو مٹ جاؤ گے ہندوستان والے۔ تمہاری داستان تک نہ ہوگی داستانوں میں۔ ہاں جی، وقت آ رہا تیرے سر تے۔ مسلمان دی آبرو رہ گئی، مالی جانی نقصان عام ہے۔ سبب ایہہ ہویا کہ بغاوت تے اتر پئی ہے نبی دی امت، دین اسلام دی۔ باپ بیٹی کا گناہ ہو رہا ہے، بہن بھائی کا گناہ ہو رہا ہے، سسر بہو کا ہو رہا ہے، دیور بھابھی کا ہو رہا ہے، ماموں بھانجی کا ہو رہا ہے، چاچا بھتیجی کا ہو رہا ہے، پیر مریدنی کا ہو رہا ہے گناہ، استاد شاگردنی کا ہو رہا ہے گناہ۔ قبرستان میں جو مسلمان کی میت ہے، عورت دفن کرو، قبر میں وہ محفوظ نہیں ہے، قبر سے نکال کر گناہ ہو رہا ہے۔ اللہ۔ توں اک گن بھئی، کی کی عمل ہے تیرا کہ رب تیرے تے رحمت کرے؟ کی گناہ جو باقی ہے نبی دی امت نہیں کیتا؟ سود، شراب، غیبت، چغل خوری، بد نگاہی، بے پردگی، ناچ گانا، فلم ڈرامہ۔ اللہ۔ کتے لڑا رہے ہیں، ککڑاں نوں جناب لڑا رہے ہیں۔ کبوتر نوں ٹیکہ لانا نشے دا، بیچارہ دو دن تھلے نہ اترے۔ اک کم رہ گیا۔ اجے مطالبہ ہے بھئی سانوں عالم دین دسن ہی نہ جی، آقا نہ سن نماز دا آکھن ہی نہ مولوی صاحب۔ تسی اپنا کم کرو مولوی صاحب۔ جی ہاں۔ بار بار تسی سندا روک دے مولانا صاحب، تسی کم کرو اپنا۔ ایہہ بغاوت نہیں؟ ہاں جی۔ احکام الہیہ نیں، اللہ انہاں دی سزا و عذاب دسے اپنے پاک کلام دے اندر، عالم بیان کرنے۔ تو الغرض، انہاں جرم و گناہ دے اندر لت پت اور اجڑی امت۔ اللہ تعالیٰ دی بارگاہ وچوں رحمت دی امید نہ کرے۔ اک صورت ہے، رجوع الی اللہ کرے۔ جی۔ سبحان اللہ۔ رجوع الی اللہ کرے، پھر امید ہے کہ اللہ تعالیٰ سانوں معاف کر دے۔ بے شک۔ جے اسی تھلے ایویں رہنا ہے نا، ایویں، تے اُتے وی اس رہنا یا ایندے ڈاڈے آنا۔ جیہڑا بزرگ بیٹھا ہے، اے بادشاہ نہیں، میں قسمیا پیا آکھنا، ساڈے اعمال دا عذاب بن کے آیا، عذاب۔ اے عذاب خداوندی ہے، او بھائی، کہ پاکستان دے اندر جو نبی پاک دی ناموس تے حملہ کرے، صحابہ اور اہل بیت دی ناموس پاک تے حملہ کرے، اللہ دے دین اسلام دا انکار کرے، اونوں تحفظ، اور جو اسلام دی گل کرے، جہاد دی کرے، دین دی کرے، اونوں گرفتار، اونوں ایجنسیاں، کفر دا دفاع۔ اور اسلام اور نبی پاک، صحابہ تے اہل بیت دا کوئی دفاع نہیں۔ یہ حکومت ہے۔ کیتے دی سزا ہے۔ تما بیج کے توں امب نہیں چوپ سکدا، تما ہی۔ بے شک۔ توں اگے چلے تے اجے 3 سال ہونا لینا۔ عقل جو نہ رہی پاکستانی قوم دے اندر۔ پہلے خطاب ہے جس بدبخت آکھا، میں چوراں نوں پھڑاں گا نہیں، چھڈاں گا نہیں، نہر آر او دیاں گا، میں اک اک انہاں توں پیسہ واپس لواں گا۔ تو ظالم دا بچہ، اسی وی آنے آں، ہن وی پنج ست دناں نوں، 3 سال بعد پھر وی پنج ست دناں نوں خطاب، میں لواں گا جی۔ نامرادا، لے، انہاں توں جنہاں لٹیا لے، انہاں گنجیاں نوں پھڑ لے۔ سانوں تاں معافی دے۔ ساڈیاں جیباں تاں نہ کٹ ظالم۔ ایہہ تے اوہ گل بنی کھلی، بزرگ سیانے آہندن پئے، آکھاں دھی نوں تے سناواں نونہہ نوں۔ نامرادا، سنائیندا اُتے چبیندا سانوں۔ بے شک، سبحان اللہ۔ سبحان اللہ۔ فارغ۔ اپنے چکل ہوندی تے جیویں ساڈیاں عزتاں نچائیاں نا، اے نامراد حکومت، اے تے لیٹرین تے اینوں رکھنا پئے، ایتھے سارے نامراد۔ تو بادشاہ ہے۔ تو اے میری اک ابتدائی تمہید، میں تینوں شیشہ کرایا حالات حاضرہ دا۔ انتہا کیوں؟ اللہ دی ناراضگی انی ہے کہ مسلمان ہی قتل ہو گئے۔ عزت لٹی جا۔ یار، جدوں باپ دے ہتھوں بیٹی نہیں محفوظ، باقی کیندے تے یقین کریے؟ توں دس بھائی، کوئی فرد تک نہیں یقین کریے۔ نہ یونیورسٹی چ محفوظ، نہ کالج چ، نہ مدارس چ، نہ باپ کول، نہ بھائی کول، بہن۔ او جائیے کیہڑے پاسے؟ توں مینوں راہ تے دس۔ اور ایہہ انہونیاں گلاں نہیں، بارڈر پار دیاں گلاں نہیں، آ ساڈے ضلع دیاں گلاں جیہڑیاں میں جناب دے سامنے پیش کر۔ خدارا واپس پلٹو، نہ سنبھلو گے تو مٹ جاؤ گے ہندوستان والے۔ تمہاری داستان تک نہ ہوگی، داستان ہوگی۔ اج ویلے ہی رب دے قہر عذاب نوں مزید دعوت نہ دے۔ ایتھے ہی لوٹ، ایتھے ہی رجوع الی اللہ کر، ایتھے ہی توبہ کر، جو کر بیٹھے۔ مسلمان دی آبرو ریزی، مسلمان دا قتل، مسلمان دا مالی نقصان، تکلیف پہنچا بیٹھے زبان ہتھ اکھ نال، معافی منگ، معافی منگ، حقوق العباد دی معافی منگ، جنہاں جنہاں دے حق دی پامالی کیتی، اور جو اللہ دے حق ضائع کیتے، اللہ دی بارگاہ چ معافی منگ، توبہ کر۔ ہاں جی، وگرنہ ساڈا تماشا جیویں دنیا ویکھ رہی ہے نا، تے کافر انگشت بدندان ہے کہ آ مسلمان نیں۔ او ٹر گئے، جنہاں نوں تکدیاں ہندو سکھ 90 لکھ لا الہ پڑھ کے اسلام وچ آؤندے سن۔ خواجہ معین الدین چشتی اجمیری، او ٹر گئے۔ ہن سانوں تکدے کافر، اپنے کفر تے مضبوط ہو رہے، بدھ مت اپنے مذہب تے، ہندو سکھ اپنے۔ اے مسلمان شراب اسی وی پیویے، اے وی پیویے، سود اساں وی کھاویے، اے وی کھان، عزتاں ساڈیاں وی نچن، انہاں دیاں وی نچن۔ جناب، جھوٹ اے وی بول، اساں وی بولیے، اے وی بولن، غیبت چغل خوری اساں وی کریے، اے وی کرن، ناچ گانا اساں وی کریے، اے وی۔ او فرق تے دس۔ لا الہ تے حیا نہیں۔ تو مینوں دس، اپنی بچی، بیٹا آ چک توں باہر اکیلا بھیج سکدا؟ مسلمان دے ملک دا اے حالات ہے، مسلمان دا بچہ سڑک تے نہیں ٹر سکدا محفوظ نہیں۔ 3، 4، 5، 7، 8، 10، 11، 9 سال دی بچی بچہ پھڑنا، گناہ کرنا، گناہ کر تے پھر مار دینا۔ اتنا وحشی ہو چکا ہے مسلمان۔ تو خیر، اللہ تعالیٰ سانوں ہدایت دے۔ آمین۔ جب تک تو نہیں نا بدلے گا، حاکم نہیں بدل سکدا۔ جی ہاں۔ نہیں بدل سکدا۔ ایہدا ڈاڈا آنا ہے۔ جیویں ہن آیا نا عذاب، تے تو آہنا گنجے چنگے۔ جدوں اے ٹر جانا، ڈاڈا آنا، تے تو آکھنا او لونگڑ چنگا۔ پھر اینوں ہی رونا ہی۔ کیوں؟ جب تک تو نہیں بدلنا، انہاں نہیں بدلنا، رب دا قہر پیا ہی رہنا تیرے تے۔ تو خیر، تو بدل۔ مسجد آباد، کلام اللہ دی تلاوت آباد، بیٹی تیری با حیا، تربیت اسلام دے مطابق، بیٹے نوں سبق غیرت، پتر، کسے دی عزت نال اکھ نہ ویکھیں، پتر جھوٹ نہ بولیں، اگر جے تیرا نقصان کروڑاں دا ہووے ہو جائے، جھوٹ نہ بولیں، تربیت کر۔ سبحان اللہ۔ موبائل پھڑا کے تے لا دتا کڑیاں منڈیاں نوں، جاؤ جی۔ میں پچھلی رات خطاب سی میرا، سٹیج سیکرٹری کہہ رہیا سی، نوجوان بیٹھے ہو، ماشاءاللہ نوجوان، تے تھوڑی سبحان اللہ دی آواز ڈھلی ہے۔ میں کہیا نوجوان کونی، جدوں دا موبائل آیا نا، جس نوجوان دے ہتھ تے، جوانی ختم۔ موبائل والا جوان ہے۔ اے جوان پروانے ہوئے موبائل والا۔ اے تے شادی توں بعد پتہ لگنا، مہینے بعد طلاق، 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 طلاق۔ ہن میں اپنے موضوع والے پاسے آ رہیا، جیہڑے اے میری ابتدا ہے، پھر درمیان ہے، پھر اخیر ہے۔ او تاں ساہ ہی اپنے مک جاسی۔ سبحان اللہ، بے شک۔ سبحان اللہ۔ ارشاد رب العالمین، مولا فرماوندا ہے، سبحان الذی أسریٰ بعبدہ لیلاً۔ اللہ فرمایا، پاک ہے او ذات جس سیر کرائی اپنے عبد مقدس نوں، اپنے خاص نوں، عظیم رات دے اندر، جیہڑی عظمت والی رات ہے۔ سید جرجانی دا ایہو ہی معنی ہے، عظمت والی رات دے اندر سیر کرائی، تھوڑے جہے حصہ دے اندر، رات ساری نہیں۔ کنڈی مبارک وی ہل رہی سی، پانی دے قطرات وضو شریف والے دے زمین تے جناب نہیں پہنچے، بستر شریف گرم، اتنا کم وقت۔ اللہ دے حبیب تشریف لے گئے مسجد حرام توں مسجد اقصیٰ تک۔ اللہ فرمایا، سبحان، لے جاون والا سبحان، رسول خود نہیں گیا، سبحان لے جان والے۔ سبحان دا معنی ہر عجز، انکساری، ہر نقص توں پاک، ہر عاجزی توں پاک، جھوٹ توں پاک، نقص توں پاک، قدرت والا ہے، کل قدرت والا سبحان۔ سیر کرائی اپنے مقدس عبد نوں۔ مسجد حرام توں مسجد اقصیٰ تک۔ ذکر اللہ دے قرآن فرمایا، مسجد اقصیٰ توں ست آسمان، سدرۃ المنتہیٰ، لا مکان۔ ذکر نبی دی حدیث فرمایا، سوال ہووے گا، کیوں اللہ رب العالمین پورے آسماناں دی سیر دا ذکر نہیں فرمایا، سدرۃ المنتہیٰ دا نہیں فرمایا، جناب مسجد حرام توں اقصیٰ دا فرمایا؟ راز اس سیرت دسنا چاہندا سی۔ مکہ دے کافراں نوں کی پتہ آسماناں دے اندر کی نشانیاں نیں، انہاں دے تے علم دے اندر ہے ای نہیں۔ انہاں نوں کی پتہ سدرۃ المنتہیٰ کی، انہاں نوں کی پتہ مکہ دے کافراں نوں لامکاں کی اے۔ ایہہ تے میرا حبیب ای جاندا اے، پر او مسجد اقصیٰ نوں جاندے سن۔ سال دے اندر انہاں دے دو چکر، اک سردیاں دے اندر، اک گرمیاں دے اندر انہاں جانا، قافلہ تے قافلہ جانا۔ او مسجد اقصیٰ نوں وی جاندے سن، صحن وی جاندے سن، اوہدی چھت وی جاندے سن، دروازے تے کھڑکیاں وی جاندے سن، نشانیاں جاندے سن۔ اللہ فرمایا، جدوں میرا حبیب نشانیاں دسے گا تے ایہہ فیر ایمان لے آون گے، پر جنہاں تے ازلی بدبختی چھائی ہووے، او کدے فیر ایمان نہیں لیا سکدے۔ تاں کہ جدوں اللہ دے حبیب آ کے جناب سویرے اعلان فرمایا، ایہہ دسنا واں مسجد حرام توں اقصیٰ دا ذکر اللہ قرآن فرمایا، راز ہوسی۔ اللہ دے نبی ادھروں اعلان فرمایا تے جناب مشرکین مکہ جمع ہون لگ پئے، کافر ابو جہل ورگے آ گئے۔ کہن لگا ابو جہل، یا محمد، کی پیا آکھنا؟ اللہ دے نبی فرمایا، میں رات عشاء دی نماز پڑھی اے تے میں سوں گیا واں ام ہانی دے گھر، فیر رات نوں میں گیا مسجد حرام توں اقصیٰ تک، کیونکہ کئیاں جناب دناں دا سفر سی، کئیاں دناں دا سفر سی۔ کافراں نوں اس راہ پیندے سفر دا بھئی دن کتنے لگدے نیں۔ علم ہے سی، جاندے سن بھئی بڑا وقت لگ جاندا اے، لیکن اللہ دے نبی فرما رہے، میں گیا واں تے آ گیا واں۔ ہن ابو جہل اللہ دے نال نعوذ باللہ من ذالک پکا کرن لگ پیا، بھئی انکار اس نہیں کیتا رسول اللہ دے سامنے، انکار نہیں کیتا، پکا کرن لگ پیا، اے محمد، ایہہ گل اگر میں جناب مجمع بلا لواں، برادری بلا لواں، مشرکین مکہ نوں میں سدنا تے انہاں دے سامنے وی کراں گا؟ اللہ دے نبی فرمایا، میں کراں گا۔ نعرۂ تکبیر! نعرۂ رسالت! نعرۂ حیدری! غلام ہے، غلام ہے، غلامی رسول میں، جہان عشق مصطفیٰ۔ تاجدار ختم نبوت۔ اللہ بناوے غلام جیویں حق کے بناوے۔ آمین۔ تے جیویں جیہڑے اپنی صورت حال ہے، میں تاں مینوں کوڑ دا ول کونی، آپاں کوئی غلام غلوم کونی۔ صحیح۔ نبی دا غلام نماز چھڈدا ہے، او کھسرے ویکھدا ہے، ماک ملک نوں اغوا کردا ہے۔ آپاں تے او غلام بیٹھے آں، میلے تے جاویے تے اوہدے تمبوآں چ کھسرے نوں سٹنا گڈی تے ٹیں، حال حال میلہ۔ اپنی غلامی دی اخیر ہے باؤ۔ ہاں، توجہ ہے بھائی اللہ نے، آپاں تے کئی کھسراں نوں چک تے جناب، میلاں دی حال حال تے جناب، پولیساں دے ڈالے تے جناب، نمبردار دی چیخاں پہ بھدو ہوئے تے ٹپو ہوئے تے حال۔ آپاں تے کتاں نوں جناب سٹ کھالے تے شیمپو دے اتوں پیار لمنے کتاں دے۔ اپنی غلامی دیاں بادشاہ کتاباں لکھی سن، توں پریشان کیوں؟ جیہڑے ڈھڈوں ناراض ہو، سبحان اللہ۔ سبحان اللہ۔ جیہڑے بہت اتوں راضی ہو گیا۔ خیر، میرے آقا نامدار صلی اللہ علیہ وسلم، ابو جہل کہن لگا، محمد، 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 توں رات نوں گیا؟ اللہ دے نبی فرمایا، ہاں۔ فیر رات نوں واپس آیا؟ اللہ دے نبی فرمایا، ہاں۔ او کہن لگا، باقی میری برادری دے سامنے ایہہ گل کرے گا؟ اللہ دے نبی فرمایا، ہاں، میں کراں گا۔ ہن ابو جہل برادری لے کے آیا، ٹبر لے کے آیا، جناب جیہڑے اوہدے لنگوٹیے یار آئے سن، لے کے آیا۔ اللہ دے حبیب نوں بلایا، اللہ دے حبیب تشریف لے آئے۔ ہن ابو جہل ساریاں دے سامنے، مجمع لگ گیا، اللہ دے نبی نوں کہن لگا، ابو جہل کہیا، محمد، دس رات والی گل جو سامنے صبح صبح آن کے مینوں بیان کردا سی، اے محمد دس۔ ہن اللہ دے نبی فرمایا، ہاں، میں جو رات گل کیتی اوہی سچی ہے، میں راتوں رات گیا واں مسجد حرام توں اقصیٰ تک تے میں ہو کے واپس آ گیا واں۔ کافراں جناب ہسنا شروع کر دتا، تالیاں مارنیاں انہاں شروع کر دتیاں کہ نعوذ باللہ من ذالک، بڑا صادق امین سڈاندا وے تے بڑا سچا نبی اکھواندا وے اپنے آپ نوں۔ اج اسی اینوں نعوذ باللہ من ذالک جھوٹا ثابت کر دیاں گے، کیونکہ ساڈے مجمع دے اندر انج دے بندے ہیں جنہاں مسجد اقصیٰ نوں تکیا وے، راہ پیندا سفر دن کنے لگ جاندے نیں، انہاں نوں علم ہے وے، او جاندے نیں۔ ہن او جناب جناب خوش ہون لگ پئے تے انہاں سوالات کرنے شروع کر دتے کہ اے محمد دسو، کیا جدوں جناب مسجد جیہڑی اقصیٰ ہے وے، اوہدے دروازے کتنے؟ اللہ دے نبی فرمایا، اینے۔ میں کھڑکیاں کنیاں؟ اینیاں۔ اوہ کہن لگے، کوئی ہور نشانیاں دسو۔ اک قافلہ ساڈا گیا سی، اے محمد دسو، رستے دے اندر تسی ملاقات کیتی نہیں؟ اللہ دے نبی فرمایا، میں اس قافلے دے نال میں ملاقات کیتی۔ اوہ کہن لگے، نشانیاں دسو۔ اللہ دے نبی فرمایا، میں پیالہ انہاں توں لیا وے، پانی پیتا وے، انہاں دا اونٹ گواچ گیا سی تے لبھن دی خاطر اک بندہ دوڑیا وے، اوہدی لت ٹٹ گئی ہے۔ ایہہ نشانی، نشانی، نشانی۔ توجہ ہے بھائی؟ ہائے، ہائے۔ سبحان اللہ۔ واہ واہ سوہنا، واہ واہ سوہنا۔ انہاں آکھیا جی، ہن توجہ رکھنا۔ چلو جی، ایہہ تے ساڈا قافلہ واپس آؤنا تے اسی ایہہ نشانیاں پچھاں گے بھئی آ ہویا ہے۔ پر ایہہ دسو جناب، ساڈا اوہ قافلہ واپس کدوں آؤنا ہے؟ کدوں آنا دسو؟ ہن گئے، واپس آنا ہے، قافلہ ہے، انہاں پتہ نہیں کنے مقام تے پڑاؤ وی کرنا ہے۔ کوئی کسے پڑاؤ دے اندر کم وقت، کسے چ زیادہ۔ تے صدقے جاواں رسول اللہ دے علم غیب توں۔ اللہ دے نبی فرمایا، مشرکین مکہ سنو، تہاڈا قافلہ جیہڑا گیا، واپس آنا ہے، فلاں تاریخ، فلاں دن، وقت کیونکہ گھڑی نہیں کہ 9، 10، 12، 15 منٹ، نہ۔ اللہ دے نبی فرمایا، فلاں تاریخ دا فلاں دن، سورج طلوع کرنا ہے تے ادھروں قافلے مکے وڑنا ہے۔ برابر، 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 برابر۔ تے جے قافلہ لیٹ آوے تے پھر وی میں نعوذ باللہ محمد جھوٹا، جے پہلاں آ جائے سورج چڑھن توں پھر وی میں جھوٹا۔ کافر بڑے، انہاں آکھیا ایتھے ہن جھوٹا ہویا۔ انہاں آکھیا ایتھے نا ہن جھوٹا ہو جاسی، نعوذ باللہ من ذالک۔ انہاں بغلاں ماریاں، خوش ہوئے بڑے جناب اک دوسرے۔ انہاں آکھیا بس، ہن کی بنیا؟ توجہ رکھنی۔ ہن قافلہ یار، سفر ہے بڑا پیندا، کئی دناں دی راہ ہے۔ جی ہاں۔ ٹھہرنا وی ہے، چلنا وی ہے، ٹھہرنا وی ہے، چلنا وی ہے۔ لیکن اوہ جدوں تاریخ آئی، اوہ دن آیا، مشرکین مکہ، کفار مکہ، دو گروہ بندیاں دے تیار کیتے، اک نوں اک پہاڑ تے، اک نوں اک پہاڑ تے، بھئی توں سورج تک، توں قافلے دا راہ تک۔ اچیاں پہاڑیاں تے قافلے چڑھ گئے، گروہ چڑھ گئے، طبقے، اک ادھر، اک ادھر۔ توجہ۔ سبحان اللہ۔ تاریخ وی اوہ سی، دن وی اوہ سی۔ یا سورج نکلے تے تسی تک کے انہاں نوں خبر دینی ہے، جے قافلہ پہلے آوے تے انہاں تک کے انہاں نوں دینی۔ دوویں قافلے پہاڑاں تے، مشرکین مکہ دے افراد، سورج والے پاسے جدوں طلوع ہونا، سورج تک رہے۔ توجہ، یا سورج طلوع ہویا ہے، انہاں آواز دتی ادھر والیاں نوں، بھئی سورج آ گیا ہے۔ ادھر والے کہن لگے، قافلہ وی آ گیا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، علماء اہل سنت۔ کیا بات ہے یار۔ سبحان اللہ۔ سبحان۔ صدقے، صدقے، ہیں؟ 1 سیکنڈ اگاں پچھاں نہیں، 1 سیکنڈ۔ یا ادھروں سورج دے طلوع ہویا، روشنی آئی، تے انہاں کہا آ گیا ہے۔ ادھر کہن لگے، ادھروں قافلہ وی آ گیا۔ ایہہ راز سی کہ مسجد حرام توں اقصیٰ۔ ہاں جی، لیکن اوہ بدبخت سن، نہ منے، منن والے من گئے۔ ابو جہل آیا نا صدیق پاک کول، توجہ رکھنی ہے۔ اے حضور آیا، آیا، بڑا خوش ہے بھئی، اج تے ایہہ گل تے مسجد اقصیٰ تک تے صدیق اکبر ہی نہیں مننی۔ ہن توجہ رکھنی۔ آیا ابو جہل، بلایا، صدیق پاک آئے۔ ہاں جی، ابوبکر، تیرا یار کہندا ہے، میں راتوں رات مسجد حرام توں اقصیٰ تک ہو کے آیا، اللہ دے نبی، تیرا یار ہے کہندا۔ صدیق پاک فرمایا، ابو جہل، واقعی توں سنیا ہی کنی؟ میرے محمد دی زبانی، میرے نبی دی زبانی سنیا ہی، سنیا ہی؟ صدیق پاک خود رسول اللہ توں نہیں سنیا، سنیا ابو جہل توں۔ تے او راوی وی ایڈا کمزور ہے، زمانے دا بے ایمان۔ ایڈا کمزور راوی ابو جہل، اوندے منہ، پر شان جو اللہ دے نبی دی۔ آج فلاں ضعیف، فلاں حدیث ضعیف، فلاں راوی کمزور، فلاں، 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 فلاں۔ مخ مرے جو نبی دی شان وچ افضلیت سی۔ ایتھے ابو جہل اے۔ نبی توں صدیق نہیں سنیا، ابو جہل دی زبانی سنیا۔ راوی ابو جہل اے کہ تیرا یار ایہہ پیا آکھدے۔ صدیق اکبر فرمایا، جو آکھدا تے مڑ سچ آکھدا، میں تصدیق کرساں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہائے ہائے، توجہ ہے بھائی؟ زندہ ہو کے بول سبحان اللہ۔ سیدنا صدیق اکبر فرمایا، ابو جہل سن لے فیر، جے میرا رسول پیا کہندا، مڑ میرا رسول سچا ہے، میں تصدیق کرنا۔ تے گل ہی بڑی آسان ہے، ہائی بڑی جناب ہولی جیہی گل۔ میرا رسول آسماناں دیاں خبراں دے، میرے کول جبریل آیا ہے، آ گل کر گیا وے، فلاں پیغام حکم مولا دا دے گیا وے۔ اے ابو جہل، میں ابو بکر دی وی تصدیق کر دینا، تے گل ہی بڑی تھوڑی جیہی ہے، میں تصدیق کرنا۔ ابو جہل پھٹ گیا، پر صدیق اکبر صداقت دا تاج پا گیا۔ چرچا جو آسمان تے صدیق اکبر دا سی۔ اللہ دے نبی فرمایا، ابو بکر، میں جا رہیا، اس گل دی تصدیق کون کرے گا؟ جبریل آسمان تے فرمایا، یا محمد، صدیق اکبر تصدیق کرے گا۔ ابو بکر کرے گا؟ او صدیق، ہاں، انج دا عشق والا تے انج دا غلام ہونا چاہیدا۔ سلطان بولیا، فرمایا، عشق دی گل اوئے اولی جیہڑا، جیہڑا عشق دی گل اولی جیہڑا، یارا عقل توں دور ہٹاوے۔ قاضی چھوڑی قضائی جاوے، جد عشق تماچا لاوے۔ لوگ ایانے او متی دیون، عاشق مت نہ بھاوے۔ مڑن محالی انہاں دا باہو، جنوں صاحب آپ ہی بلاوے۔ اللہ سوہنے فرمایا، مسجد حرام توں اقصیٰ تک سیر کراون والا پاک۔ اے معراج معجزہ مصطفیٰ کریم دا عظیم معجزیاں وچوں اک معجزہ وے۔ ایسی افضلیت اللہ سوہنے عطا فرمائی اپنے پاک حبیب نوں۔ سیدنا جبرائیل امین ورگے فرشتیاں نوں جناب، اگے اسرافیل، میکائیل ورگیاں نوں 70، 70 ہزار نور دے فرشتے دے کے جس شان نال اللہ سوہنے بھیجیا وے، ام ہانی دے گھر دے باہر۔ ہائے ہائے۔ ایتھے اللہ فرمایا، سبحان، سبحان دی وی نال گل کر دیا، توجہ فرماویں۔ اے معجزہ رسول اللہ دا، معجزہ اس امر، اس فعل، اس نوں آکھدن، اس کم نوں آکھدن، اس فعل نوں، امر نوں آکھدن، جیہڑا اللہ دے نبیاں دے کول ظاہر ہووے، انسانی عقل تسلیم نہ کرے، اے مننے ہی نہ یار، انج ہو سکدا ہی نہیں۔ جویں ابو جہل ورگیاں نہیں سی مننا۔ ایتھے کئی بدبخت آکھدن، یار اللہ دے نبی نوں روحانی معراج ہویا ہے۔ او میں کہاں وجہ اللہ، جے روحانی خواب والا معراج ہوندا، کافر کدے انکار کردے ہی نہ۔ کیونکہ خواب دے اندر بندہ آکھے، یار میں رات ایتھے 12 چک دے اندر ستا تے میں خواب وچ اللہ دے گھر پہنچ گیا، بیت اللہ دا طواف فرمایا، رسول اللہ دے روضہ پاک تے کھلو کے میں درود و سلام پڑھیا تے واپس مڑ آیا۔ کسے انکار نہیں کرنا، انہاں آکھنا ہو سکدا ہے، خواب دے اندر ہو سکدا وے۔ لکھ بندہ آکھے میں آسماناں دی سیر کردا رہیا واں، میں جناب فلاں ملک پھردا رہیا واں، خواب دے اندر ایہدا کسے انکار نہیں کرنا۔ تے جے خواب دے اندر معراج ہوندی رسول اللہ نوں، روحانی معراج ہوندی، تے کدے کافر نہ اعتراض کردے، انہاں آکھنا، ہاں محمد ٹھیک ہے، تے ہو جاندا ہے۔ اسی وی کئی وار خواب وچ بڑے بڑے ملکاں چلے جاندے تے ہے، ٹھیک ہے، کوئی مسئلہ نہیں، لیکن معراج سی جسمانی۔ ہاں، تے کافر اعتراض کیتا، بھئی اساں جسم نال جانے ہاں، خواب وچ نہیں۔ تے کئی دن لگدے نے، تے محمد فرما رہیا، میں گیا تے آیا۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ اللہ دے نبی کولوں اظہار ہووے تے معجزہ، ولی کولوں اظہار ہووے، ایسے فعل امر دا انسانی عقل تسلیم نہ کرے، کرامت۔ رب کولوں ایسے فعل امر دا ظہور ہووے، انسانی عقل انکار کرے، تسلیم نہ کرے، او ہے قدرت۔ قدرت۔ مثلاً، مثلاً، سبحان اللہ۔ باپ نہیں، ماں نہیں، بچہ پیدا ہو سکدا ہے؟ نہیں۔ عقل مندی؟ او بولو۔ نہیں جی۔ او غلامو، اگوں نہیں دسدا نہیں، اب کہاں دے غلامو۔ توجہ ہے؟ توجہ۔ سبحان اللہ۔ بھئی نہ ماں نہ باپ، اولاد جم سکدی؟ نہیں جی۔ عقل مندی؟ اے کافراں دی کوڑی سائنس مندی؟ کوئی تہانوں آکھے انج ہو گیا جی، ماں پیو کونی تے بال جم گئے، منسو؟ نہیں جی۔ تے جی انج ہو جائے؟ اللہ جی، کیا بات۔ اللہ دی قدرت ہے جی۔ آدم علیہ السلام نے بے شک۔ باپ بھی نہیں، اماں بھی نہیں، تے آپ دی تخلیق ہو گئی۔ بے شک، سبحان اللہ۔ یہ قدرت۔ بے شک۔ ماں ہے، باپ نہیں، اولاد ہو جائے گی؟ باپ نہیں، ماں ہے، اولاد ہو جائے گی؟ نہیں مندی عقل۔ ہو جائے، ہو جائے۔ قدرت۔ عیسیٰ علیہ السلام، برادری والے جناب بفر کے آ گئے، تہمت لان دا ارادہ انہاں دا، تے بی بی پاک فرمایا، آپاں گھوڑے چ آں، پچھ لو جی۔ پچھ لو۔ اک دن دے نے تے فرمان لگے، قال إني عبد الله آتاني الكتاب وجعلني نبيا۔ سبحان اللہ۔ آ تہاڈا سکول دے سامنے جیہڑے درخت نے اندر، اے سڑ جاون تے راکھ ہو جاون، سواہ، اپنی زبان، سواہ راکھ ہو جاون، کولے بن جاون۔ اے دوبارہ ساوے ہو جاسن۔ تہانوں کوئی آکھے، غلام محمد، او جیہڑا آپاں درخت سڑ گیا سارا تے اگ لگی تے سارا تے سواہ بن گیا، او ہرا ہویا کھلا۔ نہیں جی، نہیں ہو سکدا۔ مندی عقل؟ نہیں جی۔ تے جی ہو جائے؟ قدرت ہے جی۔ ہاں۔ ابراہیم خلیل پاک گئے نا؟ جی۔ بڑو پتہ نہیں کتنے مناں دے حساب لکڑ، ہزاراں مناں۔ بے شک۔ تے او شعلے بلند ہو رہے نے آسمان تک۔ ہاں، ہاں۔ چنگاری دی چٹخ وجدی تے او آسمان۔ تے ابراہیم خلیل پاک وچ گئے، اللہ فرمایا، اگ ٹھنڈی ہو جا، سلامتی آلی۔ تے او تفسیراں دے اندر آیا، جس جس درخت دی او لکڑ سی نا، اوہی درخت لگ گیا، او باغ بن گیا۔ آہا، سبحان اللہ، سبحان اللہ۔ اے قدرت۔ قدرت، بے شک۔ بدوی آیا ہے، یا محمد، تسی نبوت دا اعلان کیتا، مینوں معجزہ وکھاؤ تاکہ میں تہاڈی نبوت دا اقرار کراں۔ اللہ دے نبی، کی چاہنا؟ او درخت آ جاوے ٹر تے، او دسے کہ جناب اللہ دے نبی ہو، میں کلمہ پڑھدا۔ اللہ دے نبی فرمایا، جا میرا ناں لے آ جا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں نہیں جانا، تو جا۔ کیا بات ہے، سبحان اللہ۔ درخت، تہانوں کوئی آکھے درخت میاں ٹر آمدا نے اڈے توں 12 موڑ۔ تو آکھنا بے وقوف ہے، چبا نے کھچا مار دے، عقل نہیں مننا۔ پر نبی فرماوے، سبحان اللہ۔ معجزہ ہے۔ بے شک، سبحان اللہ۔ پتھر نہیں بولدے۔ بے شک۔ تو ساری رات پتھر رکھ کے انہاں آکھو، بول پاؤ، بول پاؤ، نہ تو مر جاواں، بول پاؤ، میری جند، بول، نہیں بول۔ نہیں بولدا، بے شک۔ تے جے نبی فرماوے تے بول جاوے۔ ابو جہل، میری مٹھی وچ بجھو کی شے؟ اللہ دے نبی فرمایا، میں بجھاں یا او خود بجھے؟ ہائے، سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات۔ کیا بات ہے جی، سبحان اللہ۔ ولی کول ظہور ہووے تے کرامت۔ مرید حالات توں تنگ ہویا ہے، چبارے تے چڑھ کے ارادہ ہے خودکشی دا۔ تنگ جو آ گیا حالات توں، پر مرشد کامل سی، شہر بخارا سینکڑاں میلاں دا فاصلہ۔ مرید چھلانگ ماری زمین تے، چبارے توں زمین تے ہوندے کنے سیکنڈ؟ کوئی ٹائم نہیں۔ تے سینکڑاں میلاں دا فاصلہ شہر بخارے، پر مرشد دید والا۔ مرید چھلانگ ماری۔ اے چبارے توں چلے تے مرشد بخارے توں۔ زمین تے نہیں آن دتا، ہتھاں تے چک کے تے کھڑا کر دتا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ انہاں بھولیاں نوں مشابہ لگدا ہے۔ جی ہاں۔ کرامت، معجزہ۔ جی ہاں۔ انہاں دے اندر پس پردہ حقیقتاً رب دی قدرت کارفرما ہے۔ رب دی قدرت شامل ہے تے کرامت بن رہی ہے، ولی دی کرامت تے نبی دا معجزہ بن رہے، رب دی قدرت شامل ہے۔ ایتھے تے مار کھا جاندے نے، آہندے نے بھئی اے بریلوی انج سمجھدے نے بھئی ذاتی طور تے اپنی طاقت نال۔ نہ! عطا دعا الٰہی سی۔ فقیر طاقت رکھدا ہے، نبی طاقت رکھدا ہے۔ گواہی اللہ کے قرآن نے دی۔ پڑھو۔ روئے زمین تے لکھ کوئی نبیاں نال ویر، ولیاں نال دشمنی، بغض، عناد رکھے، پر قرآن انہاں دی شان بیان کرے۔ سبحان اللہ۔ آیا نا مرشد، ہتھ دتا تھلے، سینکڑاں میل تے ملکہ بلقیس دا تخت کنا دور پیا ہے؟ سینکڑاں میلاں دا فاصلہ ہے۔ او چل پئی ہے سبا دی ملکہ۔ ایہہ گل اللہ دے قرآن دسی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سلیمان علیہ السلام فرمایا، کوئی ہے سرکش جن؟ جی حضور۔ کتنا وقت؟ تہاڈی محفل دے ختم ہون توں پہلے۔ فرمایا، نہیں، سانوں پہلے چاہیدے، بہو۔ ہور ہے کوئی؟ جی۔ آصف بن برخیا سلیمان دا وزیر سی تے نالے اللہ دا فقیر سی۔ سبحان اللہ۔ کہن لگا، حضور، میں لے آؤنا۔ وقت؟ حضور، تسی اپنی اکھ میت تے کھولو، انا آتیک بہ، ایہہ قرآن ہے۔ سبحان اللہ۔ ایہہ تے نہیں نا بریلویاں گلاں گھڑیاں، ایہہ تے قرآن ہے بھائی۔ انا آتیک بہ قبل ان یرتد الیک طرفک۔ حضور، تسی اپنی اکھ میت تے کھولو، اپنی اکھ، میں اپنی نہیں تے میں بیٹھا رہواں نا، میں میت تے کھول کے تے میتا ہی نہ۔ تے حضور، تسی اپنی انج کرو، انج، سامنے، سامنے، سامنے۔ سلیمان علیہ السلام میت کے کھولی سیکنڈ توں وی کم وقت ہے بھائی۔ تے تخت سامنے سی۔ تے گل قرآن کھولی، گل قرآن کھولی، تخت سامنے سی۔ سبا دی ملکہ داخل ہون والی۔ فرمایا، میں اوندے آون توں پہلے کوئی معجزہ ظاہر کراں، فوراً او کلمہ پڑھے۔ تخت سامنے۔ لیاون والا آصف بن برخیا، بخارے دا شہنشاہ آ سکدا ہے، آصف بن برخیا آ سکدا ہے۔ گواہی قرآن دتی تے نبی دا ولی نہیں آ سکدا؟ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ سمجھ لگ گئی نہیں؟ سبحان اللہ۔ پر آپ ہی ڈھلے ہو بانے جی، اس لیے واسطے بخاری چ آئے لکھا پیا ہے۔ یعنی یارو، بخاری پڑھدے نو مولوی صاحب، ہن تو صحیح رولا گھتی کھلے۔ او میں کہو پڑھدے ضرور ہن، پر او بخار نال پڑھدے۔ بے شک۔ بنا عشق نبی، اج حضور میں انہاں دے بخار دی حرارت ہی دسیساں۔ بنا عشق نبی جو پڑھتے ہیں بخاری، آتا ہے بخار ان کو کتنا، 119 تے نہیں آتی بخاری۔ سبحان اللہ۔ نہیں آتی بخاری۔ اگے کہہ نہیں دسا، صرف بات آتا ہے بخار ان کو۔ نہیں آتی بخاری۔ تے اج میں دسی بیٹھا 119 تے، او 2 والا بے ہوش ہوندا ہے، تے 19 والا۔ سبحان اللہ۔ اونوں بخاری دا ہوش رہنا۔ جی ہاں۔ ایہو جی حدیثاں پھر انہاں نوں قرآن نہیں نظر آندے۔ ہائے، ہائے، ہائے۔ خیر، توجہ رکھنی۔ اللہ فرمایا، میں حبیب نوں سیر کرائی، میں پاک، میں انج کر سکنا۔ اولاد بغیر ماں باپ دے، اولاد بغیر باپ دے، سڑے درخت پھر ہرے، تے معجزہ میرے رسول دا، سیر کرائی۔ کیوں؟ لنریہ من آیاتنا انہ ھو السمیع البصیر۔ میں اپنے محمد پاک نوں اپنیاں نشانیاں وکھاواں۔ ہن اتھے وی اک مسئلہ بیان کر دیاں۔ سبحان اللہ۔ پریشان بچو، پچھلے میں نہیں مرنا، میں حلف دے، میں تینوں ماردا نہیں۔ جیہڑی مار تینوں وجدی پئی ہے بڑی۔ ہاں، ہاں۔ سبحان اللہ۔ میں نہیں ماردا۔ بے شک، سبحان اللہ۔ اللہ اکبر۔ آ مسلمان سیاݨا بݨ جا، آ مسلمان سیاݨا بݨ جا، سیاݨا بݨ جا۔ جگ وچ تماشا نہ بݨ، سیاݨا بݨ جا۔ بے شک۔ چنگا راز سیاݨا۔ بے شک۔ سیر کرائی، نشانیاں وکھائی۔ توجہ ہے؟ جی، جی۔ بے شک۔ یار، آوازاں بند کرو، پورا دماغ اگے پچھے کرو۔ توجہ ہے سہی؟ عبدالرحمان جا یار، کوئی سوٹا پھیرا کر، تو وی بڑا ڈھلا بندہ ہے۔ کوئی سوٹا موٹا کھڑکا۔ توجہ رکھ میرے۔ بے شک، سبحان اللہ۔ نشانی۔ اللہ فرمایا، میں حبیب نوں سیر کرائی اے، میرا حبیب آیا مسجد حرام توں اقصیٰ، اقصیٰ توں پھر پہلا آسمان، دوسرا، تیسرا، تے پھر جناب سدرہ، پھر لامکاں۔ اتھے ایہہ نہیں سمجھنا پئی اللہ تعالیٰ نعوذ باللہ عرش تے بیٹھا تے نبی اتھوں سفر کر کے ایڈا لما اتے گیا۔ رب اہل سنت دا عقیدہ ہے، جہت اور سمت توں پاک ہے۔ ایہہ جہت، سمت، مقام، ایہہ انسان دے، رب دا نہیں، او لامکاں ہے۔ پوری کائنات دا اس احاطہ کیتا ہے۔ نہ او کسے دے عقل ذہن چ آؤن والا نہیں، عرش تے بیٹھا تے مڑ مشرق کوئی نہ جی مشرق آ، تے مغرب کوئی نہ جی مغرب آ، تے شمال کوئی نہ شمال آ، تے جنوب کوئی نہ، تے تھلے کوئی نہ۔ ایہہ کی اے؟ ایہہ سمت۔ نہ، رب انہاں سمتاں جہتاں توں پاک۔ عام مومن دے بارے رب فرماوے، نحن اقرب الیہ من حبل الورید، میں ایڈا شہ رگ دے قریب ہاں۔ تے شاہ علی فرماوے، میں سجدہ کرنا، جب تک میں رب دا دیدار نہ کراں، میں سر نہیں چکنا۔ تے رب سوہنا اپنے نبی توں دور سی، تے فیر نبی سفر کیتا اے؟ اللہ فرمایا، دیدار تے میں اپنے حبیب نوں کراؤنا تے کرانا اج وی ہے، لیکن میں وکھانیاں نشانیاں تے مقام اپنے حبیب دا۔ کوہ طور، ایہہ ہے مقام کلیم دا۔ کوہ طور تے میں موسیٰ کلیم نال کرنا کلام، ایہہ مقام ہے کلیم دا، رب دا نہیں۔ یونس علیہ السلام دی مچھلی دے اندر کلام یونس علیہ السلام دا، ایہہ مقام ہے یونس علیہ السلام دا، رب دا نہیں۔ جبریل، سدرۃ المنتہیٰ تے رب کلام کردا اے، ایہہ مقام جبریل دا اے، رب دا نہیں۔ تے میرا حبیب سدرہ دے لا مکاں تے آیا اے، ایہہ مقام مصطفیٰ دا، رب دا نہیں۔ سرکار پردے چوں باہر آئے، کیا بات۔ اسے گل دی وضاحت میرے پیر باہو کیتی، فرمایا، نہ رب عرشی والا ملیا، ملیا نہ رب عرشی والا ملیا، اتے نہ رب خانے کعبے، نہ رب علمی یا کتابی ملیا، نہ رب وچ محرابے۔ گنگا تیرتھ یارا مول نہ آوے تے پے نہیں بے حسابے۔ جد دا مرشد اساں پھڑیا باہو، اتے چھٹے کل عذابے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، علماء اہل سنت، تاجدار ختم نبوت۔ ٹھیک ہو گیا؟ ایہہ نہیں کسے دے مت ذہن چ آوے، اللہ، نعوذ باللہ، میں تے انہاں غیر مقلدین دا مذہب ہے، عرش دے اُتے، کرسی دے اُتے اللہ بیٹھا۔ نہ، اہل سنت دا عقیدہ اوہ سمتاں توں پاک، لا مکان۔ بے شک، بے شک، سبحان اللہ۔ نشانیاں وکھائیاں۔ اللہ دے حبیب فرماندے نیں مسجد اقصیٰ۔ آہا۔ سیر گاون یار۔ کیا بات۔ توجہ ہے؟ جی، جی۔ سبحان اللہ۔ بے شک۔ اللہ دا فقیر ہے توں۔ میلاد چ خطاب علماء دا سن، بدل عمل لے۔ بے شک۔ اظہار کر اللہ دے نبی دی محبت دا۔ بے شک۔ تیرا عمل دسے نبی دا غلام جا رہیا۔ جھوٹ نہ بول۔ پنڈ والے آکھن، یار جے سچا بندہ ویکھنا تے فلاں دکان تے بیٹھا، فلاں مکان ہے، کسے نوں تکلیف نہیں دینی۔ تے جے ساڈے کرتوتاں دیاں مشہوریاں ہون تے پورے ضلع چ ہون تے مڑ آپاں غلام آکھیے تے میں تاں نہ ڈب مرنا چاہیدا۔ واہ واہ واہ۔ اللہ۔ فرماندن میں، خیر، مسجد اقصیٰ توں پہلے اللہ دے نبی فرماندن میں سواری جا رہی براق شریف۔ توجہ ہے؟ بے شک، سبحان اللہ۔ کاوڑے تے نہیں بیٹھے؟ سبحان اللہ۔ فرماندن مینوں اک بڈھڑی عورت رستے چ ملی۔ تو سد مارا، محمد ٹھہرو، گل سنو۔ اللہ دے نبی فرمایا، میں توجہ نہیں، میں سفر، کھبے پاسوں پھر بڈھی شکل، پھر آواز، میں توجہ نہیں دتی۔ جبریل کون نیں؟ یا رسول اللہ، شیطان سی۔ سجے پاسوں آواز آئی تے جناب توجہ کر دیندے، تہاڈی ساری امت قیامت تک یہودی ہو جانی۔ واہ، او رحمت للعالمین، معراج آلی رات اپنی امت دا ایڈا خیال، بچا لیا۔ کھبے پاسوں آواز، یا رسول اللہ، شیطان سی جی، اوہدے کھبے پاسے سن لیندے، تہاڈی امت نصرانی ہو جانی، عیسائی۔ نہ نصرانی ہون دتا ہے نبی، نہ یہودی۔ سواری جا رہی مسجد اقصیٰ۔ آدم علیہ السلام توں عیسیٰ روح اللہ تک سارے نبی خواب وچ نہیں، روحانی نہیں، جسم نال موجود۔ جی ہاں۔ بے شک، بے شک، سبحان اللہ۔ جی۔ او کدے گئے جیہڑے آہدے مر تے مٹی ہو گئے؟ اللہ دے نبی فرما رہے، میں خود ویکھ کے آیا۔ سبحان اللہ۔ اور اہل سنت دا عقیدہ ہے، دنیاوی زندگی نال اللہ دے نبی اپنے قبراں دے اندر جلوہ فرما ہوندے۔ ہاں، سعید بن مسیب، جی ہاں۔ تابعین ہے۔ جی ہاں۔ صحابہ نوں ویکھن والے۔ آپ فرماندن، جدوں یزید پلید نے حملہ کیتا مسجد نبوی شریف تے، مدینہ پاک تے، قتل و غارت کیتی، بڑے بڑے صحابہ نوں اوہنے قتل کرایا۔ میں پاگل بن کے نہ، شکل بنا کے، ہوش و حواس میرے قائم سن، لیکن میں خود جان بوجھ کے پاگلاں والا حلیہ شکل بنا کے میں نبی دی مسجد نبوی شریف وچ میں بیٹھا رہندا ساں۔ ہاں جی۔ تے میں پھر نا، کیونکہ باہر تے جانا کونی، تے سورج ویکھ تے نمازاں دے اوقات دا علم ہوندا، تے میں تے باہر جانا کونی، تے نماز میں کیویں پڑھدا ساں؟ ہاں، سرکار جی۔ فرماندن، میں اللہ دے نبی دے روضے چوں نا اذان اور اقامت دی آواز سننی۔ اس آواز نال میں اپنی نماز پڑھدا۔ 1.25 لکھ نبیاں صفاں بنائیاں۔ جبرائیل امین نے اللہ دے حبیب نوں عرض کیتی، حضور، اے جناب دا مقام ہے، مصلے تے تشریف لائے۔ نماز پڑھائی۔ اللہ دے نبی فرماندے، سواری جا رہی، پہلا آسمان ہے، ادھروں مسجد اقصیٰ چ نماز پڑھی آدم علیہ السلام، پہلے آسمان تے میرا استقبال بھی کیتا ہے آدم علیہ السلام۔ بڑی شان بیان کیتی، مینوں بیٹا بھی فرمایا۔ پھر اگے دوسرے تے حضرت عیسیٰ روح اللہ، یحییٰ علیہ السلام، تیسرے تے حضرت یوسف علیہ السلام، چوتھے تے ادریس علیہ السلام، پنجویں تے حضرت ہارون علیہ السلام، چھٹے تے موسیٰ کلیم، ستویں تے ابراہیم خلیل۔ کیا بات۔ فرماندن، سواری جا رہی، خوشبو آئی بڑی۔ توجہ ہے؟ جی، جی۔ ایہہ نندر نہ کر بھائی، ایہہ جیہڑا صاف ہے کہ اوہ ویسے۔ اچھا، چلو، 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 چلو۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ اچھا، ہک گل اے، بھاویں میں کراڑی کرنا نہ کرنا، پر ایہہ مینوں پتہ ہے تساں سندے شوق نال۔ ایہہ اگاں نہیں دسنا۔ یار ویکھو نا، مومن جیہڑا نا، اوہ حق پسند ہوندا۔ جی۔ مومن حق پسند ہوندا۔ حق سندا نا تے جیہڑی گل سچی ہووے، اوہدا دل تصدیق کردا ہے، اگرچہ جرم و گناہ بھاویں اوہدے اندر ہے نا، لیکن اوہ آہندا، یار، ایہہ گل اللہ دی کردا، نبی دے دین دی کردا۔ گل سچی ہے، جرم میرے چ، ہن میں جو شراب پینا مثلاً، تے اوہ گناہ میرا ہے نا، دین وچ تاں اللہ نے اینوں حرام کیتا نا، گناہ دا کم۔ دین تاں سچا ہے، قرآن سچا ہے۔ تے موڑی تہاڈی مہربانی۔ اللہ دے نبی فرمایا، میں خوشبو تک، ڈاڈھی سوہنی خوشبو آئی تے انی پیاری۔ تے فرما کون رہے؟ اللہ دے نبی، جنہاں دے پسینے دی خوشبو جنت دی خوشبو مقابلہ نہ کرے۔ اے جبریل، انی سوہنی خوشبو کاہدی؟ کیا آ جاؤ اج تے۔ یا رسول اللہ۔ جی، سبحان اللہ۔ ایہہ نا ہک بی بی فرعون دے گھر نوکرانی سی تے سوہنیا، ایہہ اوہدی قبر دی خوشبو ہے۔ جبریل، ماجرا بیان کر۔ توجہ ہے؟ بے شک، سبحان اللہ۔ او لنریہ من آیاتنا۔ سبحان اللہ۔ تھوڑا کھول بھائی صاحب، توجہ ہے؟ رج گیا، سبحان اللہ۔ اللہ دے حبیب فرمایا، سفر معراج دے اللہ دے نبی فرمایا، جبریل، قصہ بیان کر، ماجرا کی بنیا؟ یا رسول اللہ، فرعون زمانے دا کالا کافر، خدائی دا دعویٰ کرن والا، لیکن قدرت میرے مولا دی۔ ایہہ بی بی ضعیف کمزور بڈھڑی سی، فرعون دے گھر نوکرانی سی، بالاں دی خدمت کرن والی، انہاں دی روٹیاں بناؤن والی، انہاں نوں نہلاؤن والی۔ یا رسول رسول اللہ ماجرا بنیا وے۔ کنگھی پئی کردی اے فرعون دے سر تے، جناب بیٹی دے سر دے اندر ڈگ پئی، بسم اللہ شریف پڑھی، اللہ دا نام لے کے کنگھی اٹھائی، نال کافراں نوں جناب بددعائیاں دینیاں شروع کیتیاں۔ او بی بی کہن لگی، یا اللہ، کافر برباد ہو جاون، روئے زمین دے، نالے فرعون غرق ہو جاوے، چونکہ اوہدے پھٹے دے بدبخت نے۔ جدوں جناب گلاں سنیاں فرعون دی جناب بیٹی نے، کہن لگی، کھاوے ساڈا، میرے باپ نوں جناب بددعائیں دیوے تے نالے نام وی اللہ دا لیا وے، پتہ نہیں لا کینوں مندی اے۔ خبر لے گئی، اپنے باپ نوں جا دسیا بھئی آ بی بی انج پئی کردی اے۔ فرعون کہن لگا، پھڑ کے لیاؤ۔ بی بی آ گئی۔ مولا سوہنے عشق دا بھار جو جما چھڈیا سی، بی بی نے جناب لکویا، ظاہر کر دتا۔ فرعون کہن لگا، بی بی میں کی سندا واں؟ آپ نے فرمایا، فرعون، جو سنیا ای سچ سنیا، میں تینوں الہ نہیں مندی، میں الہ اوہنوں ہی مندی ہاں جیہڑا تیرا وی الہ ہووے، میرا وی الہ، کل کائنات دا الہ، میں اوہنوں الہ مندی ہاں، توں الہ نہیں۔ ایہہ گل جدوں فرعون سنی اپنے کنی تے، کہن لگا، بی بی پھر جا، بدل جا، مار دیاں گا، وڈھ دیاں گا، تکلیفاں دیاں گا، تینوں میں اگ دے اندر جلا دیاں گا، سڑ جاویں گی۔ بی بی ترس کھا، اپنے آپ تے رحم کر، جناب پھر جا، بدل جا، موسیٰ کلیم پاک دا کلمہ چھڈ دے۔ بی بی فرمایا، اے فرعون، ایہہ تے ہو سکدا ہی نہیں۔ جنیاں دھمکیاں فرعون لائیاں، بی بی فرمایا، فرعون، جو تیرے توں ہو سکدا اے توں کر، میں پھرن والی نہیں، میں کلیم پاک دا کلمہ چھڈن والی نہیں۔ آخر سن، ذوالاوتاد سی جناب، بڑا بدبخت نوکر سی فرعون دا، تے بڑا جناب جابر سی۔ اوہ جناب جدوں کسے نوں سزا دینی ہوندی، فرعون اوہنوں سددا، چومیخا کر دیندا سی، زمین تے لما سٹا کے دو میخاں لوہے دیاں وڈیاں موٹیاں، دو ہتھاں دے اندر، دو پیراں دے اندر۔ فرعون کہن لگا، ذوالاوتاد، پھڑ اس بی بی نوں لما کر تے اینوں چومیخا کر دے۔ بی بی زمین نال چمٹ گئی، میخاں وج گئیاں، پر کلیم دا کلمہ چھڈیا ہی نہیں۔ ہاں، ایہہ موسیٰ کلیم دا کلمہ پڑھن والی دی بی بی بنڑی دا حال میرے سامنے بیان کر رہیا۔ ہے کمزور سی، ہے کمزور سی، مگر ایمان بڑا پکا تے تگڑا سی۔ ہن فرعون بدبخت کی کردا، اوہدیاں دو ہی بیٹیاں سن، اک نوں لے کے آ گیا، بڑی بیٹی نوں کہن لگا، اے بی بی، آخر توں ماں ویں، میں تیری بیٹی نوں لیاندا وے، زمین تے لٹایا۔ کہن لگا، میں گلا وڈھ دیاں گا، ایہدا سر دھڑ جدا کر دیاں گا۔ فرعون کہن لگا، چھڈ دے موسیٰ کلیم دا کلمہ، میں نہ تینوں میں وڈھ دیاں گا۔ ہن چھری رکھ کے بیٹھا گردن تے، سوال کردا، یا کلمہ چھڈ یا وڈھنا واں۔ بی بی فرمایا، وڈھ۔ سوچیا نہیں۔ نعرۂ تکبیر۔ اچا بولو میرے ویر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک۔ تاجدارِ ختمِ نبوت، اللہ محمد چار یار حاجی خواجہ غلام فرید۔ حق فرید، یا فرید۔ بی بی فرمایا، توں وڈھ۔ ماں دے سامنے دھی دا گلا کٹیا گیا، لاش تڑف رہی، بی بی نہیں پریشان۔ ہائے، کتنے استقامت دے پہاڑ، عاشقاں۔ دوسری نوں لیاندا، توجہ رکھنی۔ کہن لگا، بی بی، دوسری نوں وڈھ رہیا۔ ہن بی بی the اخیر جواب سن کہ فیر مینوں پچھ رہیا تے میں اینوں جواب انج دا نہ دیواں، دوبارہ پچھے ہی نہ۔ بی بی فرمایا، فرعون سن، توں تے کہنا نا تیری دوسری بیٹی نوں، توں جا پوری کائنات روئے زمین دے بندے لے آ میرے اکھاں دے سامنے، اک اک کر کے ساریاں نوں، پوری کائنات مار دے، میں نہیں چھڈنا، توں وڈھ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ وڈھ دتا۔ کڑاہ رکھایا، تیل پایا، گرم ہویا، اوندے بندے نوں لیایا، گھر والے نوں سٹ دتا، گیا سڑ گیا۔ بی بی نوں کہن لگا ذوالاوتاد نوں، کڈھ کے لایا، لیاندا۔ بلدی اگ، بلدا تیل کڑاہ، قریب گئی تپش، جدوں حرارت آئی نا، حدیث پاک اے، ایویں ماڑا جیہا قدم جنبش آئی اے، پھرن لگی۔ 6 مہینہ دا بچہ سی بی بی دے کول۔ اللہ فرمایا، اس بچے نوں بول کے دس، بی بی، ایہہ اگ نہیں۔ ایہہ اگ نہیں اے تے باغ اے۔ چل۔ گلِ گلزار ہے۔ کیا بات۔ طاقت۔ بی بی ماری چھلانگ، گئی، ویکھن والا ویکھے، جل گئی اے، حقیقت باغ بہشت پہنچ گئی اے۔ اللہ سوہنے، جبریل عرض کردا، یا رسول اللہ، رب تہانوں نشانیاں وکھا رہے، اوسے بی بی the قبر اے تے اوسے قبر مبارک خوشبو آ رہی اے۔ اللہ دے نبی فرمایا، توجہ، مینوں اللہ تعالیٰ جنت دا مشاہدہ وی کرایا، جہنم دا مشاہدہ وی کرایا۔ نبی فرما رہے۔ ہن تیرا ایمان ہے، تینوں اپنے نبی دی ذات تے کتنا یقین ہے، او تیرا اپنا ایمان ہے، کتنا یقین ہے۔ اینا ہونا چاہیدا کہ یار مشرق والا پہاڑ مغرب جا سکدا ہے، مغرب والا مشرق، لیکن نبی دے زبان مبارک دا لفظ جھوٹ نہیں ہونا۔ بے شک، بے شک، سبحان اللہ۔ اینا یقین رکھنا۔ بے شک، بے شک۔ ہن او جو مشاہدہ اللہ دے نبی جہنم وچ، جہنم دا فرمایا ہے، او میں جناب دے سامنے چند او حدیثاں روایتاں او میں پڑھنا چاہنا تاکہ امت بچ جائے۔ پڑھاں؟ بے شک، سبحان اللہ۔ بولو، بولو۔ سبحان اللہ۔ اللہ دے نبی فرمایا، جیہڑیاں پچھلیاں امتاں آئے سن نا، جتنے نبی گزرے نے، انہاں دیاں جیہڑیاں امتاں نوں عذاب ہو رہیا، میں نبی نوں اللہ او وی وکھایا ہے، او حقیقی عذاب ہو رہیا ہے۔ لیکن میری امت دے جیہڑے جس جرم والے مجرم گناہگار ہیں، انہاں نوں جیہڑا اللہ تعالیٰ جہنم دا عذاب وکھایا ہے، مثالی شکل، مثالاں بنا کے نا انہاں دی شکلاں صورتاں مثالی، تے مثالی طور تے اللہ وکھایا ہے۔ اوئے فلاں فلاں جرم گناہ والے دی عذاب۔ اللہ دے نبی فرمایا، میں تکیا جہنم دے اندر اک گروہ، انہاں دے جناب، انہاں نوں فرشتیاں نے کن بھرنے، زمین تے لٹایا، چت لیٹے نے، اور ہن جناب اللہ تعالیٰ دے فرشتے نا بہت وزنی پتھر چک کے انہاں دے سر تے ماردے، پھٹ جاندا ہے، کچلیا جاندا ہے، پھر اصلی حالت۔ ایویں ویکھدے ہاں، سیکنڈ نہیں لگدا، یا کچلیا گیا، پھر اصلی حالت، پھر کچلیا گیا، پھر اصلی حالت، پھر وزنی پتھر وجیا، پھر کچلیا گیا، پھر اصلی حالت۔ درد نال کراہ رہے، شدت، شدید درد دی تکلیف، عذاب بڑا۔ اللہ دے نبی فرمایا، جبریل کون؟ یا رسول اللہ، جناب دی امت دے اندر اے بے نمازیاں دا حال ہے۔ اے حشر ہونا ہے بے نمازیاں دے نال، جنہاں اذان ہونی تے بستر نہ چھڈنے، نماز چھڈ دینی، نماز چھڈ دینی۔ یا رسول اللہ، بے نمازیاں دا حال ہے۔ اللہ وکھا رہیا مثالی عذاب دے کے کہ یا رسول اللہ، جناب دی امت دے اندر جو بے نماز ہون گے، انہاں دا جہنم دا عذاب آیا ہے۔ اللہ دے نبی اکھاں نال تک کے آئے، آ کے اگے امت نوں بیان فرمایا۔ صحابہ سنیا، اہل بیت سنیا، تابعین سنیا، اماماں سنیا، کتاباں چ آیا، حدیثاں چ آیا، اساں تینوں سنایا، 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 سنایا۔ میرے آقا نامدار صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہو، اک گروہ جہنم دے اندر میں انج دا تکیا، جنہاں دے پیٹ بڑے بڑے برج مکان ہون، بڑیاں جناب بڑے عالیشان، بہت بڑے مکان ہون، انہاں دی مثل انہاں دے پیٹ سن۔ میں اللہ دے نبی تکیا نے، شیشے وانگوں سن اندر، سپ ٹھوئے آئے نے، وزنی پیٹ نے، وزن نہیں چک سکدے، کھڑا نہیں ہو سکدے، ڈگ پیندے نے۔ کدے روڑی شکل دا گھوڑا آ جاندا ہے، انہاں دے جناب پیٹ تے پیر ماردا ہے، جناب کچلے جاندے نے، پیٹ پھٹ جاندا ہے۔ بڑا جناب انہاں دا اندر سپ ٹھوئے، پھر اصلی حالت، پھر پھٹ گیا، پھر اصلی حالت، پھر گھوڑے آ کے پیر مارے، پھر پھٹ گیا۔ بار بار، بار بار انہاں نال ہو رہیا سی۔ جبریل کون؟ یا رسول اللہ، جناب دی امت دے اندر سود کھان والے نے، سود کھان والیاں دا عذاب اللہ وکھا رہیا۔ اللہ اکبر۔ بھکھا مر جاوے، سود نہ کھاوے۔ بے شک۔ بے شک۔ بڑے دے درجن گناہ دے، پوڑی در پوڑی 70، 70 درجے ہیں دے گناہ دے، یعنی اتنے درجن 70۔ چھوٹا جیہڑا ابتدائی ماں نال بدکاری دے برابر نہیں۔ بڑے بڑے مجرم میدان محشر دے اندر اپنے حواس قائم رکھن گے، مگر اللہ دا قرآن دسدا ہے، جیہڑا سود کھان والا ہے، او اپنے عقل نوں قائم نہیں رکھے گا، پاگلاں وانگوں ڈگے گا زمین تے اتے میدان محشر دے اندر۔ ساڈے پورے ملک دی معیشت سود ہے۔ جتی نہ چوائے، وضو کر تے آ جوائے۔ تساں کونی چوائندے نا میلاد وچ جتیاں؟ میں تہاڈے بھلے دی گل کیتی۔ بے شک، سبحان اللہ، سبحان اللہ۔ میں تقریر آخری مراحل والے پاسے لے کے جا رہا۔ سود تے پورا نظام۔ اے بندے دے پتر ہون نا تے، کیونکہ ساڈے کرتوت جدے تے عذاب بن کے آیا، تے ساڈے اعمال اچھے ہون نا، اعمال اچھے، تے بادشاہ اچھا ہوئے نا، ساڈا جیہڑا اتے قرض ہے نا، ہک دن وچ اتر سکدا ہے۔ پورے ملک پاکستان دے جیہڑے ٹول پلازے نا، جتھوں گڈیاں تے جتھے لاہندیاں نیں اسلام آباد تے، ہک ہک گڈی نوں جس لے او لاہندی، او آہدن کڈھو 550۔ مڑ جس لے چڑھ تے ایدے لاہندے عبدالحکیم، مڑ او آہدن کڈھو 550۔ ہک گڈی تے پتہ نہیں لکھاں ٹپدی۔ بے شک۔ او ہک دن دے ٹول پلازے ڈک تے او پیسہ کٹھا کرن تے پاکستان دا قرضہ۔ بے شک، بے شک، بے شک۔ جیہڑے پاکستان وچ درخت کھلن نا، سکے، ہرے نہیں، سکے، خشک، اے نہراں دے کناراں تے جنگلاں وچ، اوہ سکی لکڑی ویچن چا تے پاکستان دا قرضہ لاہندا، پر انہاں جو اپنے وچوں کڈھنا ہے بہانہ بنا کے، دیو، جھڑک لے، دیو۔ سبحان اللہ۔ اے چمونے، نہ منہ نہ متھا تے جن پہاڑوں لتھا، نامرادو، او عقل دے اندھے، او باندر۔ 3 سال علی لیندا ودا، میں کہا سانوں دے ہکے دینہہ چ، نہ لویے سانوں گولی مار دے۔ ہکے دینہہ۔ نامراد 3 سال لا دتے۔ فوج تیرے نال، حکومت تیرے کول، بس توں پھڑ انہاں نوں، آکھ سولی۔ یا پیسے بھرو یا چھکو پھٹا۔ انہاں آکھنا جی، آ لا لا۔ ہس لا، ہس۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ ہے؟ سبحان اللہ، سبحان اللہ۔ خیر، اللہ دے نبی فرمایا، میں گروہ تکیا جنہاں دیاں شکلاں نا سیاہ کالیاں، دھوں کالیاں، انہاں دیاں اکھاں نیلیاں، انہاں دے منہ وچ پیپ بدبودار، خون جاری۔ اور جدوں زمین تے پیپ انہاں دے منہ تے خون نکلدا نا تے زمین تے ڈگدے، زمین سڑ جاندی، بدبو اینی بھیڑی، سیاہ شکل، اکھاں نیلیاں۔ بڑا درد نال چیخ رہے ہیں۔ اللہ دے نبی فرمایا، جبریل، اے کون نے؟ یا رسول اللہ، جناب دی امت دے اندر شراب پین والاں دی اے حالت سزا۔ اللہ اکبر، اللہ۔ شراب نوش دی۔ پر اج امت نبی دی اینوں فیشن بنایا ہے۔ جس بندے کولوں پیسہ ہے، او آہندا جے میں ہن شراب نہ پیواں تے پنڈ والیاں نوں کیویں پتہ لگسی بھئی اے چودھری؟ میں کنجری تے 70,000 وین نہ میں سٹاں تے پنڈ والیاں نوں کیویں پتہ لگسی بھئی اے چودھری ہے، اے خان ہے، ایندے کول مالو ہے، انہاں نوں پتہ کیویں لگسی؟ مڑے مکالے مال تے دسیندا ہے تے میرے کول پیسہ ہے۔ ہاں ظالم، شراب پین والے دی سزا شب معراج اللہ دے حبیب تک کیا ہے۔ اللہ۔ اللہ قسم چکی ہے، حدیث قدسی ہے۔ اللہ دے نبی فرمایا، رب فرمایا، مینوں میرے عزت دی قسم، جاہ و جلال دی قسم، شرابی بندے نوں بخشاں نہ بخشاں، او معاملہ بعد دا ہے۔ لیکن اللہ فرمایا، ضرور میں جہنم وچ اونوں سٹ کے تے جیہڑا جہنمیاں دا پیپ، سڑیا لہو، نہراں جاری اس نے انتہائی بدبودار۔ اللہ فرمایا، مینوں رب خود قسم چکی ہے، نہ وی چکدا سانوں یقین سی، لیکن اللہ فرمایا، مینوں میرے عزت و جلال دی قسم، شرابی بندے نوں اس نہر دا پیپ تے جاری خون بدبودار میں اونوں چلو ضرور پیواساں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حیدری۔ تے جے ڈر جاوے اللہ دے قہر، عذاب جہنم دے، توبہ کر جائے، پھر اللہ دے نبی فرمایا، میدان محشر ہوسی، نفس نفسی دا عالم، پیاس دا غلبہ، سورج سوا نیزے تے، زمین تانبے دی، ماں جیہڑی بیٹی دی نہیں، بیٹی ماں دی نہیں، بیٹا ککھ نہیں، لیکن نا پیاس شدید ہونی ہے۔ میں محمد حوض کوثر دے، جناب، جام لے کے تے کھڑا ہونا، جو جیہڑا بندہ توبہ کر کے شراب توں آئے گا، میں محمد سداں گا، ایدے آ، میرے ہتھ دا جام پی۔ تیری مرضی شراب پیو، اے شراب تے کھوتے دا موتر برابر ہے۔ جی ہاں، تے نال آپ دا ایہہ پورا جسم دا نچوڑ ہے۔ چسکی دے وی، او تے شرابیاں دا حال بڑا، من بڑے بندے دا سوچا کہ جدوں اے پیندے نا تے عقلوں فارغ۔ تاں تے اللہ اینوں حرام کیتے، عقل ماردی انسان، تمیز ختم کردی، دھی بہن ماں پتہ کون۔ بعض دفعہ خود اپنا موتر کر کے پیندے۔ تے او سمجھدے نا تے شراب پی رہے۔ تے کئیاں دے تے وچ چھوٹا وڈا پیشاب نکل جاندا، مڑ دوئے فون کردے نیں، مالوا پیو تیرا ڈھٹھا پیا تے کپڑے گند کیتے۔ ایہہ تاں دنیا چ، ایہہ تے اکھیں ویکھن، مڑ ایڈے نامراد جدوں پی تے گڈی تے بہہ جاون تے ککر اچ مریندے نیں یا دوئی گڈی اچ مریندے نیں، آپ دی جڑی کڈھدے نیں، اتلے مسافر دی، نہ خدا ملا نہ وصال سنا، آپ دی رڑی کڈھی نال دوئے نوں چک کے۔ سبحان اللہ۔ بے شک۔ ہم تو ڈوبے ہیں صنم، تمہیں بھی لے ڈوبیں گے۔ آپ ہی گیا، اونوں گیا تے بیچارے نال جیہڑا رقبے چ مار خان، اوندا ککر دا ہی سر لائے۔ ہائے، ہائے۔ اللہ دے نبی فرمایا، میں گروہ تکیا، اگ دیاں چھریاں دے نال انہاں دے بھنواں تے فرشتے چھریاں مار رہے سن۔ بھنواں تے انہاں دے حلق کٹ رہے سن، گلے۔ جبریل، کون؟ یا رسول اللہ، ایہہ علماء سوء نیں، فتنہ، ہاں، فتنہ پرداز نیں، امت وچ فتنہ پیدا کرن والے۔ آ جیہڑے ساڈے تے فتوے لیندے نیں نا مولوی، ختم کتھے لکھا ہے؟ تے میں آکھاں جیہڑا ایدوں ہک چھوہر ہے تے ایدوں پی ڈی ایم والا وچ ڈیزل، ایدوں چھوہر، ایہہ کتھے لکھا ہے؟ سبحان اللہ۔ تساں ایہہ ویکھیا منظر؟ ہک ایدوں کڑی ہے، ہک ایدوں ہے۔ وچ مولوی ہے۔ ہک ڈیزل ہے، ہک پٹرول ہے، سارے۔ او نامرادو، آکھے دعا کتھے؟ میں کہا تیرے پیو منگی ہے طارق جبار۔ حسین نوں جا پچھ۔ قبر تے جانا شرک اے۔ میں کہنا آ پٹھی ٹوپی والا سراج گیا ای۔ جیہڑا ایتھے کھتی تے ٹوپی کیتی ودا ہوندا، علامہ امیر المجاہدین خادم حسین رضوی دے دربار۔ میں کہا جا اونوں پچھ۔ او میں کہا مرے، ساڈا مذہب ایڈا سچا، ہن تہاڈے وڈیرے پچھلے تاں اونج من گئے کتاباں چ، ایہہ جیہڑے ہن، جیہڑا ضد کیتی رکھی، میں کہا ہن او ہی مننی کھلے۔ بے شک، بے شک، سبحان اللہ۔ ہن تاں او ہی ضد تروڑی امدے، بلکہ انہاں درود و سلام اتے کھلو تے پڑھے، مصطفیٰ جان رب۔ بے شک، سبحان اللہ۔ سنی، تینوں مبارک ہووے، سچا مذہب۔ 1.25 لکھ ولی تیرے اندر نیں، صحابہ دی تعظیم تیرے اندر ہے، اہل بیت دی تعظیم تیرے اندر ہے، نبی پاک دی ناموس دی حفاظت او تیرے ذمے۔ سبحان اللہ۔ ہائے ہائے، لیکن اپنا جیہڑا نا صرف آپاں عملی لحاظ نال بہت ڈھلے ہاں، بہت ڈھلے۔ عمل ساڈا نا بہت تھلے ہے۔ خیر، اگے اللہ دے نبی فرماندے نیں، میں ہک گروہ تکیا جنہاں دے جسم انسانی ہن تے انہاں دا جیہڑا چہرہ ہے او اونٹ دا ہے۔ اونٹ ورگا چہرہ ہے انہاں دا، تے انہاں دے وی حلق کٹے جا رہے ہیں۔ جبریل، کون نیں؟ یا رسول اللہ، یتیماں دا مال کھان والے۔ معراج دیاں نشانیاں نیں اللہ دے۔ بے شک۔ اللہ دے نبی فرمایا، میں ہک گروہ تکیا جنہاں دے گلے کٹے جا رہے نیں، گلے۔ جبریل، کون نیں؟ یا رسول اللہ، قاتل نیں، جیہڑے ناحق قتل کرن والے او نیں۔ حکومتاں کتنے قتل کرائے؟ بے شک۔ جس جس حکومت دا جو سربراہ ہے، پچھوں اوہدے جیہڑے ہے جناب پالشی ہن، نعرے مارن والے تے ٹھپے، او وچ ہن۔ بے شک۔ جتنا ظلم کرسی، پچھلا کیتا تے انہاں دے عاشق وچ جاسن، اس کیتا ایندے دیوانے وچ جاسن۔ جتنا قتل کرسی، زنا کرسی، کوکین کھاسی، شراب پیسی، جو کرسی۔ آ میرے کول ایتھے موبائل ہے، اوندے وچ میں، اپنا حاجی صاحب، اس کلمہ پڑھا پہلا۔ جیویں اس پڑھا میں اللہ نوں حاضر کرے، اوویں میں پڑھساں، غلطی تساں کڈھنی۔ اس پڑھا لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ میرے کول ویڈیو ہے، کوئی اینکر اوہدے نال سوال کر رہیا تے اس کلمہ چا پڑھا پئی، جیہڑا مسلمان کردے نا۔ سچے ہون واسطے۔ دال تے دو زبر، اگوں لام تے زبر، دال تے دو پیش ہن، لام تے پیش ہے۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ باہو آ حال ہے۔ اوہدی ویڈیو مینوں اج بیلی وکھائی ہے کہ او طاہر القادری دے مگر نماز پڑھدا کھلا تے اوہنوں کوئی لم نکلا سی تے او بوجھے چھوٹو ٹیشو کڈھ تے نک صاف تے ہتھ چھڈدا کھلا تے کپڑا جوڑ تے مڑ ای کیتی کھلا تے اوہنوں خطبہ ہی نہیں پڑھن دتا تے پہلے جپھی پا دیا کہ عید مبارک۔ او تیری بیڑی بڈی پئی اے۔ ہاں، بڈی پئی اے، نہیں تارنی میرے غوث اے۔ سین سن فریادی پیراں دیا پیرا، پیرا سن فریادی پیراں دیا پیرا، میری عرض سنی کن دھر کے۔ میرا بیڑا او سائیاں وچ قبراں دے، کتے بچ نہ پیندے تردے۔ پیر جیلانی، بغداد والا پیر جیلانی، محبوب سبحانی، میری خبر لئیے جھٹ کر کے۔ پیر جیلانی، او سوہنا پیرا باہو، بندے لگدے تر کے۔ نعرہ رسالت! نعرہ حیدری! حیدری! اے بیڑی بڈی امت دی، اے ہن میرے غوث ہی تار۔ بے شک، بے شک۔ لنریہ من آیاتنا۔ بے شک۔ نشانیاں۔ بے شک۔ ویکھیاں۔ دو نصیحتاں، تقریر ختم۔ بے شک۔ جو اللہ نوں منظور آ، میں معراج چیدہ چیدہ باتاں او میں جناب نال کیتیاں۔ دو نصیحتاں پلے بنھن دی، پوری زندگی دا نچوڑ کر دیاں۔ پہلی نصیحت ہے، بھکھا مر جاویں، بھکھا۔ پوری دنیا، پورے ملک، پورے ضلعے، پوری برادری، پورے پنڈ دے گھر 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 وچ نا تیرا مشہوری ہو جاوے بھئی فلانا بھکھ توں مویا ہے، مر جائے، دھی دی کمائی نہ کھائے۔ بے شک، بے شک۔ موت قبول کرے۔ بے شک۔ دھی دی کمائی نہ کھاویں، نہ نوکریاں دے ذریعے تے نہ مزدوریاں دے ذریعے۔ توں مرد ہے۔ بی بی تے کمانا نہیں فرض، مرد تے۔ بے شک۔ توں مرد ہے تے توں کما تے کھا۔ بیگم دی نہ کمائی، نہ بیٹی دی، نہ ہمشیرہ دی۔ توں مرد ہے، بھائی ہے، توں کما، باپ ہے، توں کما۔ آدم علیہ السلام نبی ہو کے کھیتی باڑی کرے، ساڈے ہتھ ٹنڈے، مولا علی مزدوری کرے، کافر عورت دا گارا بنا کے تے اک اک کھجور دے بدلے پانی دے ڈول پاوے، مزدوری کرے۔ توں قیمتی ہے۔ کرکٹ تے کھلائی تے ہوٹل تے پیائی تے جناب عزتاں رلن۔ پتہ نہیں کیہڑی کتاب توں پڑھ لئی ہے، تیرے متھے او کتاب مینوں دس، جیہڑی تینوں کتاب لبھی ہے، جیہدے چ لکھا کھڑا بیبیاں کمائی کرن۔ کافر تے گل اسے طرح دی، اس تے کڈھنے۔ بی بی باہر آوے، ملازمت والیاں دا حال نہیں تکیا 8 مارچ نوں۔ کی آزادی؟ ہن او ظاہر نہیں کردیاں، جو انہاں دا وچ ابہام ہے، معنی چھپا ہے، انہاں دا مقصد آزادی دا ہے بھئی جیویں اساں جائیں کول بہویے، نہ سانوں پیو پچھے، نہ مرد پچھے، نہ بھرا پچھے، جائیں کول بہویے، راتی جاویے، دینہہ جاویے، اتوں آ ہی جاوے نا مرد، او ویکھے تے کٹے نہ، بلکہ شابش دے تے اٹھا تے لے جاوے۔ ہاں جی، جتھے بہویے دو مرداں کولوں، 10 کولوں، 50 کولوں، جسم ساڈا تے مرضی سا، مگر فٹ لعنت ہے۔ اے جتنیاں جسم مرضی والیاں، تینوں اللہ دا واسطہ دس، اے قرآن پڑھیاں سن؟ نہیں۔ کیہڑی تعلیم پڑھیاں سن، دس؟ 14، 16، 12، 12۔ تے لعنت اس دلیل تے جیہڑی اس حد تک پہنچاوے، پردے دا انکار۔ آکھے او تے پاک بی بی اللہ دے نبیاں دی گھر والی، ساڈے تے کوئی پردہ نہیں۔ تے پردے نال نفرت رکھن تے انکار کرن، قرآن دے خلاف بولن، مرد نال بغاوت کرن، باپ دی عزت تار تار کرن۔ جے قرآن پڑھیا، او بی بی جلوس وچ نہیں آئی، جس نوں قرآن لگے، میرے غوث دی اماں۔ فرمایا، ویاہ کر، اکھوں انی، سروں، ہتھاں توں معذور، زبان توں معذور، پیر توں معذور۔ حضور ویاہ وی نہیں، مطلب سی اکھوں انی، اج تک غیر نہیں تکیا، پڑھیا قرآن۔ غیر نال ہتھ نہیں ملایا، پڑھیا قرآن۔ دلیل توں اک قدم باہر نہیں رکھیا، پڑھا قرآن۔ غیر نال کلام نہ کیتا، او پڑھیا قرآن۔ قرآن والی بی بی یا غوث دی اماں یا سید مہر علی دی اماں، مولا حسین دی اماں۔ سبحان اللہ۔ نعرۂ رسالت! نعرۂ حیدری! اللہ محمد چار یار حاجی خواجہ کتا فرید! حق فرید یا فرید، میرے بابے فرید دی اماں۔ ایسا کافراں مت ماری جناب، 12 تے 14 تے 16 تے نوکری سٹ تے ایتھے ساڈی عزتاں نوں پہنچا دتا ہے۔ اج کفر شرما رہیا ہے۔ پینٹاں انہاں انج دیاں جینز دیاں پائیاں تے پتہ نہیں کی عقل دا وی کوئی حساب جناب۔ ہن نویں پینٹ لینی، ایتھوں بلیڈ مار تے ایتھوں کٹ دیونی، بھئی ایتھوں ننگا کر دیونا۔ مڑ او چلدا چلدا فی مہینے ماڈل دے حساب نال ایتھوں کٹا ابتدا، مڑ ایتھے، مڑ ایتھے آ گیا۔ او پھٹی ہوئی جگہ، مڑ ایتھے آ گئے، ہن ایتھے آئی کھڑی۔ تے جیہڑے یونیورسٹی لڑکیاں نوں نہ کہ بھئی چھوہر نال چھوہر جیہڑا گناہ کردے، اون دی سانوں حکومت اجازت دیوے، ساڈے واسطے اساں او چھوہر نال چھوہر والا کم کر۔ لکھ لعنت۔ جیندے بیٹھے ہو؟ سبحان اللہ۔ میں 16 آنہ دا حال دسدا پیا ہوں۔ بے شک، بے شک، سبحان اللہ۔ جے کوڑ ہووے تے اسمبلی آ سینیٹ دا اجلاس ہی ہویا ہے، اعتماد دا ووٹ ہی ہویا ہے، تے مڑ سپیکر دا ووٹ ہی ہویا ہے۔ جیہڑیاں جیہڑیاں انہاں پھل کیرن منہ وچ، تے بڑیاں لائیو چل، ایڈی ایڈیاں گل نکل۔ تے گریبان تے حال حال تے اے یقین کر جو انج لگدا جویں ڈنگر منڈی لگی کھڑی۔ او ڈنگر منڈی وی کھوتاں دی، دانداں دی نہیں۔ اللہ۔ واہ واہ یار، اے ساڈے رب۔ ہن ایمان نال دس اوئے، بادشاہ مسلمان ہوندا تے مسلماناں دا بادشاہ، انہاں نوں آکھدا، پھڑو اوئے، انہاں چوں ہک گھر نہ جاوے، سٹو جیل وچ تے کٹ کٹ انہاں نوں جناب، انہاں نوں ہوش نہیں آن دینا۔ یا پھر کوئی بولن ہوش تو تم پھر مارنا ہے۔ مار مار انہاں نوں بے ہوش، بدتمیز، قرآن دے خلاف بول رہی ہے، قاضی آزادی۔ او جس رب انہاں نوں پیدا کیتا، اس رب انہاں دے حقوق بنائے، چار دیواری دا پردہ بنایا۔ ہم سے استحصال ہو رہا ہے، لڑکی سے ہو رہا ہے، فلاں ہو رہا ہے۔ تو باہر نہ، تو پینٹ نہ پا، تیری پینٹ تیرا جناب جسم نظر آوے۔ پتی سٹو چا تے سامنے گدڑ دے ٹوکرا، تے آپ وگ جاؤ۔ کاکا، مہینے بعد اس کھاویں نا۔ نامرادو، تہاڈا لباس ہے جدا، نہ تہاڈے کول دوپٹہ ہے، تہاڈا جناب اتے جناب لباس اتے والا ساراں دے سامنے، تھلے سامنے، اگے پچھے سارا، تے مڑ کوئی ویکھے نا۔ تو باہر آ نا، تو قرآن دی من، تیرے نال استحصال ہووے، تیرے نال زنا ہووے، اساں پھانسی لا، تو باہر آ، تو کر قرآن دی پابندی۔ پورے ملک وچ اک زنا ہو جاوے، ساڈی سزا قتل، تو گھر بہہ۔ کیا بات ہے چشتیا۔ ہے توجہ؟ سبحان اللہ۔ ہمیں دیکھتے ہیں، ہمارا استحصال کر رہے ہیں، یہ ہو رہا ہے، وہ ہو رہا ہے۔ میں کہا، بادشاہ بندے دا پتر نہیں ہووے تے تو چیں چیں نہ کرے۔ ہاں جی۔ سر لگی نے؟ سبحان اللہ۔ ایہہ 16 پڑھیاں نیں، ڈپلومے تے باہروں ملک چ پڑھ تے کافراں کولوں آئیاں نیں بھائی، پیو ہوری تھائیں بیٹھے رہن پاکستان وچ۔ ایہہ جناب جیہڑیاں انہاں دیاں بیٹیاں سن، او لندن تے امریکہ چ کافراں دے کولوں تے رہنا ہی تھائیں تے پڑھ تے آئیاں آزادی۔ اچھا۔ ایہہ پہلی نصیحت کیتی۔ بھکھاں مرے دھی دی کمائی۔ بے شک۔ ہک ہے چور، توجہ ہے؟ بے شک، سبحان اللہ۔ او تیرے گھر جا کے چوری کردا ہے تے 10 من سونا لے جاندا۔ دوآ ای چور آندا ہے، او سونا نہیں چاہیندا، عزت لٹدا ہے۔ وڈا تیرا مجرم کیہڑا ہے؟ عزت والا جی۔ ہائے ہائے۔ واہ واہ، کیا بات۔ حکومت سب توں وڈی تیری عزت دی دشمن ہے۔ بے شک۔ نبی دی ناموس دی دشمن ہے۔ بے شک۔ مسلمان دی عزت دی دشمن۔ بے شک۔ اے دارالامان کا کھولے؟ نعوذ باللہ، قرآن دا حکم ہے؟ نہیں۔ کس قانون دے تحت کھولے؟ میں دارالامان دے سامنے تڑفدا روندا باپ نوں ویکھیا، 14 سال دی بچی، 6 مہینے دارالامان سی، رو رہیا سی زمین تے بہہ تے مٹیو مٹی بیچارہ۔ اتے روڈ دے دارالامان the get ہے، میں گزردیاں میں تکیا، میں اونوں اٹھایا، انہیں برادری وی دسی، انہیں رو پیا بیچارہ۔ ایہہ جرم ہے، جنم دتا ہے، دکھ درد ہے اوہدا، اہتمام کیتا، اوہدی بھلائی، اوہدی خیر، اوہدا کپڑا، او بیمار ہووے تے دوائی، مزدوری کرے، مسافری کرے، گھر توں دور رہوے، جھڑکاں کھاوے، پھڈے کھاوے، گرمی سردی برداشت کرے، پیسہ لے آوے، دھی نوں کھواوے، ایہہ صلہ ہے؟ اج 12 سال دی بچی باپ نوں کچہری گھسیٹ رہی۔ کیوں؟ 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 توں بیٹھے، توں بیٹھے، توں بیٹھے۔ کارپٹ سڑک تے چا، سوئی گیس لوا تے مینوں ایم پی اے۔ لے سوئی گیس۔ سوئی گیس، کارپٹ، بجلی۔ پٹ جا، پٹ جا، پٹ جا۔ قسم خدا دی کر کے آہنا، سنو، سنو، سنو۔ میں انہاں حکومت والوں نوں آکھاں گا، خبردار! ساڈے پورے پاکستان دا، میں بشمول کشمیر حلف لے۔ 10 سال میں پنجاب میں ساڈے توں 1 روپیہ نہیں لواں گے تیرے کول۔ توں کھا۔ پچھلا کھادا توں وی کھا۔ جیہڑے ساڈے بینک وچ پئے او وی لے جا۔ لکھ پڑھ لے لکھ، او وی غائب کر۔ ساڈے جانور لے جا، ساڈے مکان گرا، ساڈے رقبہ تے قبضہ کر۔ باہر دے ملک نوں مستاجریاں دے۔ سانوں صرف اسی تمبو لا کے جناب سڑک تے بہہ کے رات گزاراں گے۔ محنت کر کے کھاواں گے۔ سانوں نہیں چاہیدا پیسہ، نہ سڑک، نہ سولر، نہ کارپٹ، نہ ہسپتال، نہ ڈش اینٹینا، نہ فلاں بتی، نہ فلاں بجلی۔ سانوں دو چیزاں چاہیدیاں، اک نبی دی ناموس دی حفاظت، دوسری مسلمان دی عزت دی حفاظت۔ بس، بس، سویرے اعلان کر، جو کتا بے ایمان ساڈے پاکستان دے اندر نبی پاک دی ناموس دے اندر اک حرف بولے گا، اوہدا کورٹ کچہری کیس نہیں، اوہدا تلوار نال سر کڑم۔ اوہدی اسی گل نہیں سننی۔ جواب مل گیا، فلاں بد نبی دی کیتی، نبی پاک دی توہین۔ مار دیاں گے، وڈھ دیاں گے۔ اوہنوں قدم نہیں چکن دینا، نہ کورٹ، نہ کچہری۔ قتل، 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 قتل۔ کتا بھونک گیا نبی دی ناموس تے، سانوں مار دیو۔ پر ایہہ خود انہاں ظالماں نوں راہ دیندے نیں۔ انہاں دے منصوبے نیں۔ قوم بیٹھی ہے ٹھپے لاون تے۔ ہن لاویں تے۔ خان صاحب۔ دوسرا اعلان کرے، بند کرو دارالامان، جو کڑی نسی پھڑ کے باپ نوں دیاں گے، وڈھ دیاں گے اوہدیاں لتاں۔ صرف اینا اعلان کر دے، جندرے مار دیون دارالامان۔ دارالامان دا کل پیسہ کھانے پینے اخراجات باہر دے ملک دے رہے، تاکہ مسلمان دی عزت، باپ دی پگ نوں لیر لیر کر کے آئے۔ کوئی کڑی نس گئی، اعلان ایہہ کرے، وڈھ دیاں گے اوہدیاں لتاں تے پچھے دیاں گے۔ نس جائے پورے پاکستان وچ، ساڈی سزا کرے تے سہی ہے۔ جیہڑے چنگے نیں تاں وچ اسمبلی چ کھول دینا کہ مراد سعید کیویں آیا ہوئے۔ کوئی پٹیل، قادر پٹیل، اس دسیا، اس آکھیا سانوں پتہ جو مراد سعید ایم پی بن کے کتا نال سمنا رکھ۔ کلمہ پہلا نہ ہووے، نماز ہو جی۔ اے علی نال اللہ دے کجھ نہیں۔ او 212 ایبی آلا، اکھ اندر دی کھلی نے۔ دوسری نصیحت۔ تے پہلی کیتی، دوسری، تیرا پتر کنوارا ہے، 18، 20، 22 سال عمر ہے، نہ پرنیوے، 100 سال دا بڈھڑ ہو تے رنڈڑ مر جاوے، مر جاوے، مر جاوے، اوندی شادی تے دھی نوں نہ نچاویں۔ مر جاوے، نہ پرنیوے، 100 سال دا رنڈڑ ہو، دھی نہ نچاویں۔ اے دھی ہے، کنجری نہیں۔ اے بیٹی ہے، کنجری نہیں۔ نہ اپنی، نہ دوسرے مسلمان دی بیٹی نچاویں۔ نبی دا جے کلمہ پڑھیا ای، اس کلمے والے نبی تینوں دسیا پتر کنج پرنانا ہے، نبی دے حکم تے چلی۔ ہاں جی۔ نہ شراباں تے پیسے تے خسرے تے مسلماناں دے عزت۔ انہاں نے کلمہ پڑھا، انہاں، ہیں؟ خبردار، واپس آ، لوٹ، واپس آ۔ رب دی رحمت دا سمندر ہے، تو رجوع کر لے، توبہ، اللہ معاف۔ آخری کلام ہے، تقریر دا اختتام ہے، یار زندہ صحبت باقی۔ جیہڑے راضی بیٹھے ہو، سبحان اللہ۔ عارف کھڑی کشمیر دا ولی بولا، او بے غیرت دی یاری نالوں سنگ کتے دا چنگا۔ بے غیرت دی یاری نالوں سنگ کتے دا چنگا۔ او بے شرمی دے مرغے نالوں سانوں ساگ سروں دا چنگا۔ او بے شرمی دے مرغے نالوں سانوں ساگ سروں دا چنگا۔ پیغام میرا غیرت، غیرت، غیرت۔ تے عمل کرسیں غیرت تے تر جاسیں دوواں جہان۔ نہ کرسیں تے مڑ اتے بیٹھے آمین۔ وما علی الا البلاغ۔